رب العالمين. والعاقبة للمتقين. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه آمرا ومخبرا إن الله وملائكته یصلون علی النبی. یہ مخلوق دا رازق وحدہ لا شریک رب کائنات دا ہر ذرہ اس دے حکم دا محتاج ہے. اس دی رضا، اس دی مرضی، اس دی اجازت تو بغیر پوری کائنات دے اندر ایک ذرہ بھی اپنی جگہ تو حرکت نہیں کرتا. درود لامحدود تاجدار عرب و عجم، تاجدار انبیاء، محبوب کبریا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر آپ دے وسیلہ جلیلہ نال خالق کائنات نے اس ساری کائنات دی تخلیق فرمائی. اج دی اے محفل پاک جامعہ مسجد نور، اس مسجد دے اندر جو مرکزی پروگرام میلاد النبی صلی اللہ علیہ وسلم دی خوشی دے اندر انعقاد پذیر کیتے جاندے نے، جس دے اندر اسی سارے عقیدت اور محبت دے نال اللہ دی بارگاہ تو اجر و ثواب دا
جڑا وعدہ ہے اس اجر و ثواب دے لئی چولی پھیلا کے سارے بیٹھے ہیں۔ اور جامعہ مسجد نور اس کے جتنے بھی انتظامیہ موجودہ انتظامیہ یا جڑے ان پروگراماں دا انعقاد کردے رہے مگر اج ساڈے وچ موجود نہیں، اللہ پاک دیاں خاص رحمتاں انہاں تے نہیں، کیونکہ پاکستان دے اندر 12 روزہ محفل میلاد مصطفیٰ دا آغاز مسجد نور تو ہویا۔ اور الحمدللہ ہن ملک دے طول و عرض دے اندر کئی شہراں دے اندر کئی قصبیاں دے اندر عشاقان مصطفیٰ اے جڑی میلاد پاک دا انوکھا پروگرام مسجد نور تو شروع کیتا گیا کہ 12 دن ہی یکم ربیع الاول شریف تو لگ کے 12 ربیع الاول شریف جس دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولادت با سعادت ہوئی، 12 روزہ پروگرام جڑا ایتھوں شروع ہویا، اللہ پاک نے ایسی برکت نال نوازیا کہ ہن ملک دے طول و عرض دے اندر 12 روزہ پروگرام ہوندے ہیں۔ اور بخاری شریف دی حدیث ہے، نبی علیہ الصلاۃ والسلام فرماندے نے کہ کوئی بندہ کسے نیک عمل دا آغاز کرے اور ایتھے جڑے لوگ میلاد پاک نو بدعت کہندے نے نا، اس حدیث پاک دے اندر بالکل کافی تشفی جواب موجود ہے، جے نہیں ماندے تے پھر اس دا علاج کوئی نہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری امت دے اندر جڑے لوگ میرے تو بعد، یعنی رسول اللہ فرما رہے نے بھی او عمل اس طریقے نال میری زندگی دے وچ نہیں ہویا ہوئے گا، اس طرح انہوں نے اس نیک عمل دا آغاز کیتا اور او عمل پھر جاری ہو گیا، شروع ہو گیا، انہوں دیکھ کے دیگر لوگاں نے بھی اس عمل نو اپنایا، اس وظیفے نو اپنایا، اس کا او کام شروع کر دیتا۔ آپ فرماندے نے جن نے سب تو پہلے اس نیک عمل نو کیتا، اللہ رب العزت اس نو اجر و ثواب دے گا، اور اگر وہ عمل جاری ہو گیا، کئی مرتبہ ہوتا ہے کہ ایک عمل نیک کسی نے کیتا اور وہ دوبارہ پھر کسی نے نہیں کیتا، جاری نہیں ہوئے، جاری ہون تو مراد ہے کہ وہ عمل جس طرح تسی عمل شروع کیتا کہ 12 روزہ محافل میلاد، شاید یہ 45واں پروگرام ہے، اور جنہوں نے آغاز کیتا سی اونا دے اندر خصوصاً حافظ اسلام صاحب رحمت اللہ تعالی علیہ، اللہ تعالیٰ اونا دی قبر تے رحمتاں دا نزول فرمائے، اور رحمتاں دا نزول ہو رہے ہیں، میرا یقین ہے کہ نیک بندے سن تے اے جڑی حدیث پاک دستی پئی ہے کہ اج بھی انہاں نو اپنی قبر دے اندر حصہ مل رہے۔ 12 روزہ ممکن ہے رسول اللہ دے زمانے دے اندر اس طرح 12 روزہ نہ ہویا ہو، 12 روزہ انہوں نے کیتا، ہن اے عمل جاری ہو گئے، یعنی ہن قصبے قصبے دے اندر 12 روزہ ہو رہے ہیں،
عمل جاری ہو گیا۔ یہ بھی ہو سکتا سی کہ مسجد نور دے اندر 12 روزہ ادو پروگرام 1 سال ہوندا یا 2 سال ہوندا تو ایتھے بھی شاید منقطع ہو جاندہ، پھر دوبارہ 1 روزہ ہوندا یا 2 روزہ ہوندا، 12 روزہ جاری نہ رہندا۔ الحمدللہ ایتھے بھی جاری ہو گیا، اور نہ صرف ایتھے جاری ہویا بلکہ یہ عمل ملک دے طول و عرض دے اندر جاری ہو گیا۔ اینو کہندے نے جاری ہونا، کہ اس عمل دے دیگر لوگ بھی عمل کرن لگ پے۔ عمل جاری ہو گیا۔ آپ فرماندے نے جن نے شروع کیتا سی نا انہیں جدو کیتا تو انہوں ثواب ملیا۔ اگر وہ جاری ہو گیا تو جڑا بندہ بھی وہ عمل کرے گا انہوں بھی ثواب ہوئے گا، تے جڑا کرے گا انہوں ثواب ہوئے گا، نال اللہ اجر و ثواب جاری کرن والے نو بھی شروع کرن والے نو بھی دے گا۔ اگر وہ عمل صدیاں جاری رہا تو جدوں بھی وہ عمل کیتا جائے گا اجر و ثواب انہاں نو قبراں چ پہنچدا رہے گا جنہاں نے شروع کیتا سی۔ ایک تے ایتھوں اے بات ثابت ہو گئی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زمانہ حیات دے اندر اس طرح وہ عمل نہیں ہویا، بعد چ ہویا۔ تو اگرچہ رسول اللہ دے زمانے وچ نہیں ہویا، بعد چ ہویا بدعت، مگر بدعت حسنہ ہے، بدعت حسنہ۔ اور یہ بخاری شریف دی حدیث دس دی ہے بدعت حسنہ کرنی چاہیے، اور ایندہ اللہ رب العزت بے پناہ اجر و ثواب عطا فرماتا۔ بدعت سیئہ منع، ایسی بدعت جڑی گناہ ہوئے، ایسی بدعت جڑی نیکی ہوئے، اس طرح رسول اللہ دے زمانے دے اندر وہ عمل، اور اس سے بڑیاں مثالاں موجود ہیں، بڑیاں مثالاں۔ نبی علیہ السلام دے زمانہ پاک دے اندر محراب کوئی نہیں سی، آپ دے زمانے دے اندر مینار کوئی نہیں سی، مسجد دا گنبد ہوندا ہے، مسجد دا گنبد کوئی نہیں سی۔ میں بڑیاں مثالاں دے سکنا۔ با جماعت تراویح آپ دے زمانہ حیات دے اندر نہیں پڑھی گئی۔ بے شمار عمل نے جڑے بعد دے، یہ سارے بدعت حسنہ نے، اور بدعت حسنہ دی دین دے اندر بڑی قدر و منزلت ہے۔ اگر کوئی بندہ اس نو نہیں مندا، بخاری شریف دی حدیث نو بھی نہیں مندا، تو انہوں منانا پھر ممکن تے نہیں، مگر انہاں دی دعوت لئی کہ رسول اللہ دا فرمان سننا، میرے تو بعد عمل شروع ہوئے تے اللہ ثواب دے گا، تے پھر ہویا تے بعد شروع تے ثواب بھی مل رہا ہے، پھر تو آڈا موقف تے ٹھیک نہیں ہے۔ بہرحال عرض کر رہے ہیں، اہل ایمان انہاں دا شروع تو ایک طریقہ رہا ہے، اور اس دے اتے احادیث اس عمل نو کرن والے لئی اللہ دی رحمت دی نوید سنا رہی ہیں۔ اہل ایمان نبی علیہ السلام دے ولادت والے دن یا اس مہینے دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت دے نسبت نال شروع تو خوشی دا اظہار کردے رہے نے۔ طریقہ تھوڑا بہت ان دے اندر تبدیلی ہو سکتی ہے، عمل ایک ہی ہوندا رہے، اور اظہار کر رہے نے، قیامت تک کردے رہے نے۔ ہر سال جدوں بھی میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا مہینہ ربیع الاول شریف آندا ہے تو اہل ایمان دی اللہ ڈیوٹی لگا دیندے نے، او رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خوشی مناندے نے، چرچے کردے نے، لنگر شریف تقسیم کردے نے، محافل دا اہتمام کردے نے، آقا علیہ السلام دی بارگاہ دے اندر عقیدت اور محبت دے
نذرانے پیش کردے نے، گلہائے عقیدت نات دی شکل دے اندر پیش کیتے جاندے نے، نصر دی شکل دے اندر پیش کیتے جاندے نے، اور اللہ رب العزت دا شکر ادا کیتا جاندا ہے کہ مالک ارض و سما اینا گھڑیاں دے اندر تیری سب تو بڑی نعمت تیری بارگاہ تو سانو ملی، اور اس نعمت دے صدقے پھر سانو کفر تو، الحاد تو، تمام شیطانی مذاہب تو چھٹکارا ملیا، اور تیری توحید دا پرچم سر بلند ہویا، اور اس نبی دی آمد دی وجہ تو جہنم ایمان والیاں تو دور ہو گئی، اور انہاں نو جنت دی نعمت دی نوید مل گئی۔ پانی دے قرآن مجید دے اندر اللہ رب العزت نے فرمایا کہ میری سب تو بڑی نعمت جڑی ہے یہ میرے محبوب دی ذات مقدس ہے۔ یہ تے بے شمار اٹھتے پے نے، انہیں نہ کچھ نہیں ہو سکتا، یہ بھی میلاد شریف شامل ہوئے۔ اللہ رب العزت دیاں نعمتاں بے شمار نے، ان گنت نعمتاں نے، اور سب تو بڑی نعمت جڑی ہے وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ۔ اللہ پاک نے ان گنت نعمتاں عطا فرمائیاں، کس سے بندہ مومن نو اے نہیں کیا کہ میں تیرے تے بہت احسان کیتا ہے تینوں اے نعمت دیتی، مگر محبوب عطا فرمائے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اے ایمان والیو میں تواڈے اندر اپنا محبوب بھیج دیتا ہے، تواڈے تے میرا احسان ہے۔ اور یہ مسلمہ اصول ہے، احسان ہمیشہ نعمت تے ہوندا ہے، زحمت تے احسان نہیں ہوندا۔ علماء تشریف فرما لے، مفتی صاحب بیٹھے نے، زحمت کسے نو دے کے تے احسان نہیں بندا، ہمیشہ کسے تے نعمت نازل کیتی جائے یا نعمت دتی جائے تے پھر احسان بندا ہے۔ اے لفظ من اللہ دسدا پیا ہے کہ رسول اللہ اللہ دی نعمت عظما نے، اور اس تے نعمت دے متعلق فرمایا اے میرا احسان عظیم ہے کہ میں تانوں اے بھی عطا کر دیتا۔ اور واقعی جس وقت آپ دی تشریف آوری ہوئی تو اس وقت اس نعمت دی انسانیت نو اشد ضرورت سی، کیونکہ بے شمار لوگ سن جڑے توحید دا سبق بھول کے اگ پرست بن گئے سن، بے شمار لوگ سن جڑے توحید دا درس جنہاں نے پلایا اور بت پرست بن گئے سن۔ کوئی سورج دی پوجا کر رہا سی، اور جڑے اہل کتاب بھی سن انہاں نے بھی آسمانی کتاباں دے اندر تحریف کر کے، تبدیلیاں کر کے، احکامات خدا بندی تبدیل کر کے، خیانت کر کے اپنے آپ نو جہنم دا مستحق بنا لیا سی۔ چند لوگ ہون گے جڑے دین ابراہیمی تے ہون گے۔ اگر اس وقت دنیا دی آبادی تے غور کیتا جائے تو چند گنتی دے لوگ ملن گے جڑے اس وقت صحیح
اللہ رب العزت دی توحید تو آگاسن اور نظریاتی شرک، اعتقادی شرک یا ظاہراً شرک انہاں نہیں کیتا، وگرنہ سبھی اس بیماری اور انہاں بیماریاں دے اندر مبتلا سن۔ اللہ نے جس ویلے اپنے محبوب نو دنیا تے تشریف فرما کر دیتا، نبی رحمت دی برکت دے نال، نبی رحمت دی دنیا تے تشریف آوری دے سبب کفر دے دروازے بند ہوئے، بد عقیدہ اور بد مذہب اور اہل کتاب جڑے خیانت کتاباں دے اندر کر چکے سن، انہاں دیاں خیانتاں ظاہر ہوئیاں، اور اللہ تبارک و تعالی نے اپنے محبوب دے توسل اپنی توحید دے پرچم نو پوری دنیا دے اندر سر بلند فرما دیتا۔ تسی اگر مکہ پاک ہی دیکھ لو تو زیادہ تر مکہ پاک دے اندر بت پرست سن، حالانکہ اللہ دا گھر بھی ایتھے موجود ہے، اور انہاں بت پرستاں نے اس گھر دا طواف بھی چھوڑیا نہیں، مگر اللہ دی جگہ تے بتاں نو اپنا معبود بنا لیا، اور اس پاک مقدس گھر دے اندر بھی انہوں نے بت رکھ کے اس دے تقدس نو پامال کیتا، اس دی حرمت نو پامال کیتا، اور عجیب و غریب طرح دی رسومات برہنہ طواف دا رواج بھی اس دور دے اندر انسانیت تقریباً اپنی اخلاقی حدود کھو چکی سی، میرے کریم دی جلوہ گری ہوئی، اعلان نبوت فرمایا 23 سال دے اندر، 23 سال کوئی وقت نہیں ہوں، 23 سال دے اندر عرب دی سرزمین خالی نہیں، پوری دنیا دے اندر توحید دا علم سر بلند ہویا، اور اس خطے دے اندر توحید دا علم ایسا سر بلند ہویا کہ 1400 سال گزرن تو بعد بھی اج بھی اہل ایمان درس توحید نو بھلے، یہ میرے نبی دی برکت۔ اور میں عرض کر رہا سا کہ اہل ایمان آپ دی تشریف آوری تے خوشی دا اظہار کر دے رہے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ اس حدیث پاک نو نقل فرما دے نے، اور اس حدیث پاک دے راوی حضرت عبداللہ ابن عباس نے رضی اللہ تعالی عنہما، نبی علیہ السلام دے سگے چچا دے بیٹے، جنہاں نو سب تو پہلے قرآن مجید دی تفسیر لکھن دا اللہ تبارک و تعالی نے شرف عطا فرمایا، بہت بڑے عالم دین ہوئے۔ مدینہ پاک دی سرزمین ہے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میرے گھر دے اندر کچھ صحابہ اسی کٹھے بیٹھے ساں، تو اسی نبی علیہ السلام دی ولادت با سعادت دا ذکر کر رہے ساں، اور اسی دا نام میلاد ہے۔ میلاد کہندے ہی ولادت نو، عربی دے اندر ولادت نو میلاد کیا جاندا ہے۔ آپ فرماندے نے نبی علیہ السلام دا ذکر کر رہے سا، اور آپ فرماندے نے خصوصاً کہ اسی عموماً ذکر بھی کر سکنے سا، مگر اس دن اسی عموماً نہیں کر رہے، آپ دے معجزات یا آپ دیاں شانہ چڑیاں شانہ ولادت دے وقت ظاہر ہوئیاں، جنہ شانہ دا
ظہور وقت ولادت ہویا اور بہت ساریاں رسول اللہ دیاں عظمتاں تسی علماء کو سن رہے ہو، سنتے رہے ہو، سنو گے کہ آپ دی ولادت دے وقت اور ولادت تو بعد دے چڑے دن نے انہاں دے اندر بے شمار آقا علیہ السلام دیاں عظمتاں دا اظہار ہویا۔ انہوں کہندے نے کہ اسی انہاں دا ذکر کر رہے سن، اچانک رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لیا۔ تشریف جدو لے کے آئے، اسی ادباً سارے احتراماً استقبال دے لئی کھڑے ہو گئے۔ آپ تشریف فرما ہوئے، ہن منظر بدلیا، ہن ادب دا تقاضا، ہر گردن جھکی ہے اور ادب دے نال دوزانو اسی سارے بیٹھے ہیں ہاتھ بن کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے۔ جدوں بھی رسول اللہ تشریف فرما ہوندے سن، پھر حدیثاں دے اندر لکھیا ہے کہ صحابہ اس طرح ساکت ہوندے سن کہ انہاں دے سراں تے پرندے بھی اگر بیٹھ جان تے انہاں نو گمان نہ ہوے پرندیاں نو بھی انسان نے یا کسے لکڑی تے بیٹھے ہیں۔ اتنے سکوت دی کیفیت دے اندر جنبش تک نہیں صحابہ کرتے سن، اتنے ادب دے نال بیٹھتے سن۔ مسجد نبوی ہو گئی یا کوئی جگہ ہو گئی، یہ صحابہ نے دسیا ہے کہ اس ہستی دا ادب کس طرح کرنا ہے، اسی تے اس طرح کر ہی نہیں سکتے۔ سارے بیٹھ گئے، ہن کسے دی جرت نہیں کہ بولے، ہن تے رسول اللہ نے فرمانا ہے تے اسی سننا ہے۔ آپ دے سامنے کسے دی بولن دی جرت بھی نہیں سی ہوندی اور کسے دی تمنا بھی نہیں سی ہوندی۔ جدو آپ تشریف فرما ہو جاندے سن تے صحابہ دا پوری طرح یہی کوشش ہوندی سی کہ اسی آپ دی بارگاہ دے وچوں آپ دے دہن مبارک دے وچوں جڑے گلہائے عقیدت جڑے نے او جو نکلن، اسی انہاں نو پوری طرح توجہ نال اپنے دامن دے اندر سمیٹیے۔ ہن بیٹھے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ بولے، آپ نے فرمایا اے عبداللہ کی کر رہے سو، کیونکہ گھر انہاں دا سی۔ آپ فرماندے نے میں ادب دے نال کھڑا ہویا، عرض کیتی یا رسول اللہ آپ دیاں ہی گلاں کر رہے سن، اور آپ دی ولادت دے وقت جڑے آپ دیاں شاناں دا اظہار ہویا وہ شاناں دا ذکر کر رہے سن۔ آپ دا عام لفظاں وچ کہہ لو میلاد بیان کر رہے سن، آپ دی ولادت دی گل کر رہے سن۔ آقا علیہ السلام آپ نے جدوں یہ جملہ سنیا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے چہرہ مبارک تے تبسم آیا۔ تبسم رضا لئی آندا ہے، ناراضگی لئی نہیں۔ اور عمل اگر پسند ہوئے تو پھر رضا ملتی ہے، اگر عمل ناپسندیدہ ہوئے تو پھر تنبیہ ہوندی ہے، ناراضگی ہوندی ہے۔ رسول اللہ نے مسکرانا اس بات دی قوی دلیل ہے کہ رسول اللہ اس عمل نو سن کے آپ راضی ہوئے نے، آپ مطمئن نے، آپ نو اے عمل پسند آئے۔ اچھا اگر آپ خالی تبسم فرما دیں دے تو یہ بھی بہت بڑی دلیل ہے۔ خالی تبسم فرمانا ہی نبی علیہ السلام دا کوئی معمولی گل نہیں، یہ کوئی معمولی بات نہیں کہ آپ دا خوش ہو جانا قیامت تک اہل ایمان دے لئی اتنی دلیل بھی بہت ہے کہ نبی علیہ السلام نے منع تے نہیں نہ فرمایا، تبسم فرمایا، خوش ہوئے نے تے پسند آیا نا آپ نو عمل۔ انہوں نے کیا سی میلاد شریف بیان کر رہے سا جناب دا، تو آپ مسکرا پائے، ان کا مطلب ہے بھی آپ نو اے عمل صحابہ دا کرنا پسند آیا۔ مگر کریم آقا صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں
رحمت للعالمین نے نا، انہاں کیا کئی ساڈے ورگے میرے ورگے کئی سادے سادے بھی ہونے نے، انہاں نوں گل پوری سمجھ نہیں آنی، تے میں کیوں نہ کچھ گلہا جڑے اپنی زبان اقدس تو کچھ گل ایسے اور بکھیر دیاں تاکہ سادے سادے بندیاں نوں بھی پتہ لگ جائے کہ نبی علیہ الصلوۃ والسلام نو اے عمل کتنا پسند آیا۔ آپ نے فرمایا کہ اے عبداللہ تسی گواہ سارے ہو جاؤ، جتنے بھی تسی ایتھے بیٹھے اے عمل کر رہے سو، قیامت والے دن میری شفاعت دے تسی سارے ہی حقدار بن گئے۔ اچھا ہن حدیث پاک دا اصول کی ہے؟ حدیث پاک جدو رسول اللہ دی زبان اقدس تو جاری ہوندی ہے نا، آپ دی زبان تو جو الفاظ نکل دے نے وہ صرف انہاں لوگاں لئی نہیں ہوندے جڑے سامنے بیٹھے ہیں، وہ قیامت تک آن والے ہر امتی لئی ہوندے۔ اگرچہ مخاطب ایک بندہ بھی کوئی حدیث ہے ان دے سامنے مخاطب ایک بندہ ہے تو مخاطب ایک ہے، مگر او جڑے الفاظ نے اس دے اندر جو حکم ہے اس دے اندر جو جملے نے او ہر کلمہ پڑھنے والے تے ان دا اطلاق ہوئے گا۔ ان صحابہ جڑے نے، صحابہ او تے ہے نے، قرآن کہندا ہے لہم مغفرۃ و اجر عظیم، جڑا رسول اللہ نے فرمایا نا بھی میرا میلاد کرنے والا میں قیامت والے دن اس دی شفاعت کراں گا، میری شفاعت دا حق اس نو مل گیا ہے۔ اے مخاطب صحابہ نال، خطاب صحابہ نال ہے، مگر این دا اطلاق ساڈے تے وے۔ صحابہ تے جنتی نے، قرآن کہہ رہے ہیں کہ جڑا جنتی پہلے ہی ہوئے انہوں شفاعت دی ضرورت ہے۔ شفاعت کس لئیے؟ کنہ لئیے؟ شفاعت اونا لئیے جنہاں نو جنت دے داخلے دے لئی جتنے عمل چاہی دینے اتنے اونا دے کل نہیں۔ اس گناہگار بندہ جس دے عمل نیک کم نے اور جنت دے داخلے دے لئی ان دے کل نہ کافی نے، ان دے لئی رسول اللہ شفاعت فرمان گے۔ ان صحابہ جنتی نے، مخاطبوں نے، مگر ان دے اطلاق ہر گناہگار، ہر رسول اللہ نال محبت کرنے والا، ہر آپ دے میلاد پاک دی خوشی دا اظہار کرنے والا، بیان کرنے والا، سننے والا اور ان واقعات نو سن کے سکون حاصل کرنے والا اور رسول اللہ دی عظمت اور شان جڑی ہے اس تے اس کا یقین کامل اور پختہ اگر ہو جاندہ ہے تو ایسا عمل جس نے بھی قیامت تک کیتا انہاں سارے لی رسول اللہ فرما دینے میری شفاعت دا انہاں نو حق ملے۔ اسی سارے بھی انہاں بے شامل۔ ان اس حدیث پاک دی اگر میں وضاحت کرتا چلا تو بات کافی لمبی ہوتی جائے گی۔ ایک تے اے عمل رسول اللہ نو پسند ہے، ناراضگی نہیں، آپ نے مسکرائے نے، شفاعت دا مزدہ سنایا ہے اور منع نہیں فرمایا، تو اس لئی اے عمل بدعت رہا۔ تے رسول اللہ ہاں جس طرح ہن زیادہ اجتماع ہوندے نے اس طرح اجتماع دی شکل اس ویلے شاید نہ ہوئی ہوئے، عمل ہویا ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے حضرت حسان بن ثابت نو حکم فرمایا کہ حسان حکمن کہ میری نعت لکھو۔
ایسے اشعار لکھو جنہاں دے اندر میری تعریف ہوگی۔ حضرت حسان چونکہ شاعر سن اور حدیث پاک دے اندر او اشعار موجود نے جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان تو بعد، حکم تو بعد جناب حضرت حسان رضی اللہ تعالی عنہ لکھ کے لے آئے، اور او اشعار اس طرح مجمع پڑھے گئے۔ اور اے مجمع تھوڑا ہے، او مجمع اس تو زیادہ سی۔ مسجد نبوی شریف اے مسجد نور ہے، او مسجد اس مسجد نالوں بہت فضیلت والا، ہر اللہ دا گھر فضیلت والا ہے، مگر مسجد نبوی اور مسجد حرام اور مسجد اقصی انہاں دی فضیلت نو دیگر مساجد پہنچ سکدیاں نہیں۔ انہوں مسجد نبوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی موجودگی کھڑے ہو کے حضرت حسان رضی اللہ تعالی عنہ آپ نے جڑے اشعار لکھ کے لے آندے رسول اللہ دے کہن تے، تمام مجمع دے اندر او اشعار پڑھے۔ او اشعار سن لو، او اشعار وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ پھر ربائی کہاں گے اسی چار مصریاں دے اتے جڑی نظم ہوندی ہے نا انہوں ربائی کیا جاندہ ہے، اور اس نظم دے اندر اگر رسول اللہ دی تعریف ہوئے تو پھر نعت کیا جاندہ ہے۔ چار مصریاں تے اشعار حدیث پاک اج بھی موجود ہیں، اور ان چاراں جملیاں دے اندر نبی علیہ السلام دے میلاد دی گل پورا مضمون ہے اس دے اندر۔ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي، فرمایا ان کا ترجمہ ہے مخاطب کر کے نا رسول اللہ نے، وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي، یا رسول اللہ آقا میری آنکھ نے آج تک آپ دے جیسا حسن و جمال والا نہیں دیکھے۔ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، یا رسول اللہ کسے ماں نے آپ ورگا سونا پیدا ہی نہیں کیتا۔ لفظ میلاد ان دے وچ موجود ہے، لم تلد النساء، مادہ اندہ مولود ہے۔ سونیا کسے ماں نے تواڈے ورگا سونا جمے ہی پیدا ہی نہیں کی۔ پیور لفظ میلاد موجود ہے اس دے اندر۔ خلقت مبرأ من کل عیب، آقا جڑے عیب جڑیاں کمیاں نقص بشریت دے اندر اللہ نے رکھے نے، آپ دی ذات دا بشری تقاضا جڑا ہے اونا تمام عیوب بشریت تو پاک ہے، کوئی عیب نہیں آپ دے اندر۔ ہر بشر دے اندر عیب ہو سکتا ہے، آپ عامہ ورگے نہیں، آپ بشریت دے اندر بھی کمال مرتبے تے آئے۔ اور آخری جملہ پھر ان دے وچ میلاد، کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ، یا رسول اللہ
آقا آپ نو تے اللہ تبارک و تعالی نے آپ دی مرضی دے مطابق بنایا ہے، جی میں تسی فرمایا چاہیا ان جی اللہ نے جناب نو بنایا۔ ان چار جملیاں دی تشریح اگر کیتی جائے تو گھنٹوں کیتی جا سکتی۔ اے آخری جڑا آخری جملہ ہے نا، یہی جملہ بڑا با کمال ہے۔ بندے دی مرضی دنیا تے آن تو فوراً بعد بھی نہیں چل دی۔ حضرت حسان کہندے نے سونیا تسی پیدا جدو تہاڈا لباس بشری بنایا گیا تہاڈی مرضی ادو بھی چلی ہے، تہانوں پوچھ کے بنایا گیا تے پوچھیا انہوں جاندا جڑا پہلے موجود ہوئے یہ لباس بشری تے بندا پیا جے بنن لگا تے پوچھ کے بنایا ہے۔ بہرحال ان اشعار دے تفسیر دے اندر بڑا کچھ کیا جا سکتا ہے، تو یہ بھی میلاد پاک بیان ہویا، مجمع دے اندر بیان ہویا، اور 14 صدیاں دا اہل ایمان دا تواتر نال اے عمل ثابت۔ چند ایسے عمل ہون گے جڑے تواتر نال 14 صدیاں تو جاری ہو ساری نے، انہاں وچوں میلاد پاک ایک کہ کوئی صدی ایسی نہیں گزری جس صدی دے اندر میلاد پاک دی محفل نہ ہوئی ہو، کوئی سال ایسا نہیں گزرے جس سال دے اندر اہل ایمان نے رسول اللہ دی آمد تے خوشی دا اظہار نہ کیتا، اللہ دا شکر ادا نہ کیتا۔ تواتر دے نال اے عمل 14 صدیاں تو جاری ہے، اور انشاءاللہ العزیز جدوں تک اہل ایمان موجود رہن گے اے عمل اسی طرح جاری و ساری رہے۔ دوستان عزیز، گفتگو میں اور بھی کردہ، میری طبیعت کچھ علیل ہے، پروگرام تے صرف میں اس ثواب دی نیت نال آ گیا کہ چلو حاضری ہو جائے، اور ہن بھی دوائی کھا کے اینٹی بائیوٹک کھا کے بخار دی دوائی کھا کے تے پھر صحبت دوبارہ میسر آئی، تو انشاءاللہ العزیز پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے میلاد پاک دے حوالے نال مزید احادیث مبارکہ بھی پیش کراں گا۔ تو اللہ تبارک و تعالی رسول اللہ دی آمد دی خوشی منان والیاں تے اللہ راضی ہوندے نے، اور خصوصاً سانوں میلاد پاک دی محفل اس طرف بھی توجہ دلاندی ہے کہ اسی ایتھے صرف اپنے نبی دا ذکر پاک سن کے چلے جائیے تے گھر جا کے ساری زندگی بے عملی تے محیط رہے، تو اے میلاد دا پھر اسی استفادہ حاصل نہیں کر سکے۔ سانو چاہیے کہ اپنے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے ایک حکم دے اتے اسی پوری طرح عمل کریے، اور جس طرح اللہ اور اللہ دے رسول دی رضا ہوئے اور انہاں دی رضا جنہ کماں دے اندر شامل ہوئے سانو او عمل کرنے چاہیے نے۔ اللہ سانو نیک عمل کرن دی توفیق عطا فرمائے، ہمیشہ اعمال صالحہ کردے رہیے، اور شیطانی جتنے افعال نے بد عقیدگی بد عملی اللہ اونا ساریاں تو سانو بچن دی توفیق عطا فرمائے۔